تائیوں سائیں سردار نے آکھیا دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دولا علی دے گردان سنگار فاطمہ اور بیٹے شہید باپ نبی میری آپ طیبہ وہ جنت دی حکمران دے سالار فاطمہ اور سردار جو بھی مگنائی ترے فاطمہ تو مگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ مختار کل دی بیٹی ہے مختار اے مختار فاطمہ اے مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ گرامی قدر حضرات میں انتظامیہ والے آکھیا کہ ذکر پائندر پاک سناؤ میں انشاءاللہ العزیز جلدی جلدی آپ احباب نو انہا 5 ذاتاں دا ذکر سنانا ہے جڑیاں کائنات دے اندر رب دیاں سب تو محبوب ترین ہستیاں ہیں گرامی قدر قرآن مجید فقان حمیدی آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کتاب اللہ رب العزت نے ارشاد فرمایا مرج البحرین یلتقیان فرمایا دو دریان جڑے ملاقات کر دن بینہما برزخ فرمایا ان دونوں دریاواں دے درمیان ایک برزخ ہے ایک گھاٹی ہے لا یبغیان یہ دونوں دریا ادن البغاوت نہیں کر دے فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ فرمایا تو اللہ دی کیڑی کیڑی نعمت دا انکار کرے گا یخرج منہم اللؤلؤ والمرجان فرمایا جدو یہ دو دریا ملاقات کر دینے وچو 2 ہیرے تے موتی پیدا ہوں دن علماء نے کسی نے ارشاد فرمایا کہ یہ 2 دریا جنت دے دریا نے کسی نے فرمایا کہ ایک دریا جنت چے ایک دنیا دے وے مگر قرآن مجید دے پہلے مفسر حضرت سیدنا ابن عباس رضی اللہ تعالی عنہما آپ ارشاد فرما دے مارج البحرین یلتقیان آج جڑے 2 دریا نے نا ایک جنت والے تے زمین والے دریا نے ایک روحانیت دے دریا نے او کیڑے نے پڑھا قرآن بھائی یہ تو سا انجدی سبحان اللہ کہنی تے میں نے انجدی تقریر بھی اگو کی والے ہوں دیئے میں اردو چے لیکچر بھی دے لینا سوکھا جا کاموں دا نہ ہینگ لگے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا جب واقعی تقریر سننی ہے اپنا تے نال دے دا ہاتھ چوکے بولو سبحان اللہ 22 سال ہو گئے میں نے خطابت کر دیا 22 سال تے سب تو بہت یہاں تقریریں ہوگو کی والے سننی ہیں ٹھیک ہے نا جی تے میرا خیال ہے جب بھی میں سبحان اللہ توڑ کو مانگ کے لینی بھائی اس طرح روند نہیں مارنا میں نے پتا زور تو سب کوئی نہیں لگایا زور لگا کے بولو سبحان اللہ جدہ کھائیے ادا گائیے جدی امی نے 10 کے بھیجے نا پترہ میں تینوں ساری زندگی پالے مصطفیٰ دے لنگر تے وہ سننی ماں دا پتر بولے سبحان اللہ اسٹیج والے ہو تسی بھی ساری رات نہیں بولے ہونی بولو سبحان اللہ یا اللہ جڑا اچھا جا بولے شاہ جی آمین فرمایا جی جڑا اچھا بولے اے سال اپنی امین الحاج کر کے آئے ہون جڑا ایس تو اچھا بولے رمضان شریف ہے اپنے ابو نال عمرہ کر کے آئے ہون جڑا ہاتھ اپنا بھی تے نال دے دا بھی چک کے ایس تو اچھا بولے آج رات سوئے خواب چا کملی والا ہی آ جاوے تیرا کی جاندہ جڑا ایس تو اچھا بولے نا آج جاگ دیا محفل چا سونے دا دیدار کرا دے ہون کامے تھے رکھیا جی لنگر ہو رہے ہے کہ نہیں ہے جی کہنے نے لنگر ہے سچی دسی ہو ہون سبحان اللہ باندھی کہ نہیں تھوڑا لنگر گرم بھی کھا کے آئے کرو ہے بندہ سبحان اللہ کہن جو گا ہو جاندہ ہے تے جڑا کھاندہ ہی حضور دا لنگر ہے وہ بولے سبحان اللہ اللہ نے رجا فرمایا مرج البحرین یلتقیان بینہما
برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان حضرت ابن عباس فرما دے او جڑے دو دریاؤں نے فرما دے ایک دریاؤں دا نام علی ہے ایک دا نام فاطمہ ہے فرما دے بینہما برزخ او جڑی ہے نا دے درمیان برزخ ہے اس برزخ دا نام محمد ہے فرمایا اس دریا دا بھی محمد نال رشتہ ہے اس دریا دا بھی محمد نال رشتہ ہے اللہ فرمایا یخرج منہما اللؤلؤ والمرجان فرمایا دو موتی نکل دینے فرمایا ایک دریا علی ہے ایک دنا فاطمہ ہے وچ برزخ محمد ہے جڑے دو بچو موتی نکل دینے ایک دنا حسن ہے دوجہ دنا حسین بھائی دو دریا تے دو موتی تے ایک برزخ دو تے دو چار تے ایک کنے بنے لوگ کہندے نے پانچ تن پاک دا لفظ سنیاں کولو ہی کڑ لیا ہے یہ اصطلاح کتھوں آئی یہ قرآن چوں آئی آوے قرآن چ اللہ نے پانچ تن پاک دا ذکر فرمایا اللہ فرماتا ہے ایک دریا علی ہے ایک فاطمہ ہے ایک وچ برزخ ذات مصطفیٰ ہے فرمایا جڑے موتی نکل دینے انہاں دا نا حسن بھی ہے تے حسین بھی ہے ہن او سبحان اللہ بولے جڑا نبی دی آل دا سچا منگتا ہے سبحان اللہ ترجمہ کروا کے دیما حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ کولوں عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے آل نبی اولاد علی دی صورت شکل اونا دی نام لیا لکھ پاپ نہیں رہندے تے میل اندر دی جاندی نام لیا انہاں دا نام لیا لکھ پاپ نہیں رہندے بس نام لیا لکھ پاپ نہیں رہندے تے میل اندر دی جاندی شاہ جی میں اگلا رنگ دیواں یہ پانچ تن پاک نے نا تے عاشق بول کے کہندا اللہ اللہ نبی کیا گرانا یہ گرانا براء البرا ہے اللہ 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 نبی کا گرانا یہ گرانا براء البرا ہے اس میں حسنین ہے فاطمہ ہے اس گرانے میں مشکل کشا ہے آنے پانچ تن پاک بھائی سنیے میرا انہا پنجا دے اتے ایک ایک گل کرنی دے بس تقریر مکمل شاہ جی قبلہ مولا علی سیدہ کائنات امام حسن امام حسین انہا چوانو پنجویں کملی والے نے انج کر کے بکلے چلے آ بکلے چلے کے نا تے کملی والے نے اپنی کملی دے کونے مبارک اپنے پاؤں دے انگوٹھے دے نیچے رکھ کے نا تے اس طرح کر کے اسے کملی مبارک دا خیمہ بنا لیا ہون کملی دے اندر تن پانچ نے تے پانچ تن نے بھائی کملی دے ویچ تن پانچ نے تے پانچ تن نے او تے میں قرآن چو پانچ تن آہن حدیث چو پانچ تن پاک سن کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نے چوانو انج کر کے کملی چ لے لیا تے تن ہو گئے پھلے پانچ تے میرے نبی نے کملی دی بکل مار کے عرض کی تھی یا اللہ آ میری اہل بیت ہے میں نو اینا نال پیارے تو بھی اینا نال پیار کریا کر تے جیڑا اینا نال پیار کرے تو وہ دے نال بھی پیار کریا کر او بولے جنہوں نبی دی آل نال پیار ہے بھائی جیڑا اینا دے نال پیار کرے او دے نال بھی
پیار کریا کر میں دا ترجمہ جو کریا کرنا آل نبی دا جیڑا آل نبی دا جیڑا اے غلام سچا اسے بندے نو رب منظور کردہ سچا آل نبی دا جیڑا غلام سچا اسے بندے نو رب منظور کردہ اور صدقے آل نبی دے او رب یاروں دکھ سارے زمان دے دور کردہ اکھے جیڑا اینا نال پیار کرے او دے نال بھی پیار کر گرامی قدر حضرات او جڑے آل نبی غلام ہو جاون او جنہاں نے غلامیاں کیتیاں مصطفیٰ دے نوکران انہاں دیاں آلے مصطفیٰ دیاں جڑے نوکر بن کے نبی دی آل دے آمد دسانہ نو رب کیسے مرتبے تے مقام عطا کر دے ایک دن نا حضرت ابو حریرہ رضی اللہ تعالیٰ نو امام حسن دے پیٹ تو کپڑا اٹھا کے نا تے امام حسن دے پیٹ مبارک تے بوسے بے دے دے بوسا دے رہے امام حسن پیٹ تے کپڑا نیچے کر کے کہنے چاچا جی کی پہ کر دیو تے حضرت ابو حریرہ فرما دینے سونیا اوہی پہ کرنا جو نبی نو کردہ ویخدہ رہا میں اوہی پہ کرنا جو نبی نو کردہ ویخدہ رہا او جنہ میرے نبی دے پترے نال پیار تے نبی دی آل محبتہ کی تیاں ایک دن نا امام حسن بیٹھے تے حضرت ابو حریرہ نا اپنی قمیص مبارک دا پلو پکڑ کے نا تے امام حسن دے پیر دیاں تلیاں پہ صاف کر دے امام حسن نے پاؤں کھچ لیا تے فرماتے نے چاچا جی آکے پہ کر دے ہو تے آپ نے فرمایا سونے ہاں جے لوگاں نو پتہ چل جائے نا جڑیاں تیرے نانے تیریاں شانہ بیان کیتیاں تے ماں سنیاں جے لوگاں نو پتہ لگ جائے تے تلیاں تینو زمین تے رکھنی نہ دینا تینو موڑیاں تے چک کے ایک باری سبحان اللہ اچھا بولو مڑ واپس چلیے بھائی میں گل شاہجیوں نے اتھو شروع کرنے لگا پنجتر پاک دی جو مولا علی جوان ہوئے نا ادھر سیدہ زہرہ پاک بھی جوان ہو گئی مدینہ طیبہ دی بستی ایک دن مولا علی مدینہ دی گلی چ جا رہے تھے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ تے حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ نو ملے فرمان لگے علی تو بھی جوان ہے تے نبی دی بھی جوان ہے اپنے واسطے نبی دی بیٹی دا رشتہ نہیں مانگ لیندہ مولا علی نے فرمایا یار دل تے میرا بھی کردہ رشتہ پوچھ لواں پر کی کرا ساری زندگی مصطفیٰ دے ٹکڑے تے پل کے گزاری ہے میرے چنہ حوصلہ نہیں کہ میں سرکار نو حضور دی بیٹی دا رشتہ پوچھا تو یارہ نے حوصلہ بتایا تے مولا علی ٹوڑے ٹوڑے نا نبی پاک دی محفل چاہ کے بیٹھ گئے اور نکر چاہ کے مولا علی بیٹھے گھٹنے تے سر رکھیا ایک باری نبی پاک وال ویکھ دینے پھر نگاواں جھکا کے رون دینے کدے حضور وال ویکھ دینے پھر نگاواں جھکا کے رون دینے اے انج میرے نبی دی نگاہ رحمت اٹھی حضور علی نو روندا ویکھا تے حضور فرما دینے علی ذرا قریب آنا مولا علی سامنے آ کے بیٹھ گئے نوجوانوں اس طرح شفقت نال نا ید اللہ والے ہاتھ وچ مولا علی دا چہرہ انور لے کے نا نبی پاک بڑی محبت نہ فرما دینے علی کیوں پہ رونا ہے کدے غور کیتا جو کوئی روندا ہوئے نا تو انہوں کو بندہ کہنا چل یار چوپ کر میں تیرے نالا او ہور روندا ہے او ہور روندا ہے کیوں انہوں پتہ ہوندہ ہونتے انہیں میں چوپ کرا ہی لینا ہے کوئی غم خار آگئے کوئی غم گسار آگئے مولا علی دیتے چیخ نکل گئی نا سید عالم فرما دینے علی رونا کیوں ہے رونا کیوں ہے شاہ جی آج جڑا میں جملہ بولنے لگا میں یقین کرو اس محفل دا نچوڑ جملہ میرے نبی فرمانا علی روندہ کیوں ہے کہ مولا علی رخ مصطفیٰ بل بے کے کہندے نے دساں تے انہوں جنہوں پتہ نہ ہوئے دساں تے انہوں جنہوں پتہ نہ ہوئے تے دلان دیا جانن والے ساری خبران رکھنا ہے پر میرا دل کردہ میں پہلے ترجمہ پیرے باہو کل کروا دے وہاں بولے ہی نہیں سبحان اللہ ہاتھ نہ چکے جب مات کے دلے کو شہید نہ ہو جائے تو تھوڑا ہو رولا بولو بار آواز نہیں جانی چاہیے دی یار اچھا بولو میرا دل کردہ فرشتے پورا سال جھک جھکے ایک دوسرے نو کہنا اے حاجی یوسف صاحب دا کارخانہ ہے جتھے ذکر حسین دی محفل ہوندی سنی سبحان اللہ کہہ کے جان دے نے گونجا پا دے ایک باری اوبو کی دی اندر سبحان اللہ پہلے گل سن لو پھر عارفان دے سلطان دے دربار تے لا چلا آ جڑا دل ہے نا شاہ جی انہوں دس نہیں رہا نہ کو پوچھن لگا آ جڑا دل ہے نا
کدے غور کیتا تسی شاہ جی کو جاؤ شاہ جی فلانا مسئلہ بن گیا تے شاہ جی اے انج کر دیں صوفیاء فرماتے ہیں آ جڑا دل ہے نا اے رب نے اس جہان چ کھڑکی کھولی ہے ادھر ویکھنا ہوئے تے ادھروں ہی ویکھی دا ادھر ویکھنا ہوئے تے ادھروں ہی دیکھی دا اس واسطے اللہ والے انج کر کے گردن جھکاندے نے تے ساری دس دیندے نے اتقوا فراست المؤمن فانه ينظر بنور اللہ تے جے ولیاں دی اکھ دا حال ہے تے جتھے نبی دی اکھ عارفاں دے سلطان ایسے دی اکھ دا ذکر فرمایا عابر جا فرماتے نے دل دریا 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 دل دریا تے سمندر جانے وہ بچائی بیڑے تے بچائی جیڑے بچائی بنجے مہانے وہ 14 طبق دلے دین در رب تمبو بانگن دانے وہ جم جم جیوے میرا مرشد باہو جگ جگ جیوے میرا مرشد باہو پھر دم دم جیوے میرا مرشد باہو ہر دم جیوے میرا مرشد باہو جیڑا دل دی رمز پچھانے زندہ باد زندہ باد دل دریا سمندروں ڈونگے بھئی کون دلان دیاں جانے ہو پیر باہو اگے جا کے فرما دینے سہ کواں تے میرا مرشد وسے تے میں نو ویچ نگاہ دے رکھے ہو کون دلان دیاں جانے ہو آئیے اگے چلیے مولا علی دے چہرہ انور اس طرح حضور نے رکھے انور نے اپنی عبداللہ والے ہتھاں چلے کے فرما روندہ کیوں میں آکھا جی تو آنوں کی دساں جان دئیو میرے آقا نے فرما علی میں نو انج لگ دا جی میں اپنے تے فاطمہ دے نکاح چ الجھے اپنے تے فاطمہ دے نکاح چ الجھے شیر خدا دی چیخ نکل گئی رو کے عرض کی دی کملی والے یارا رشتے یا باپ پوچھ دے نہیں یا ماما پوچھ دیاں عرض کی تھی کملی والا میری امی بھی کوئی نہیں ابو بھی کوئی نہیں عرض کی تھی ماں داغ دے نینا والے آج میں تیری بارگاہ دے اندر آ گیا سنے میرا سب کچھ تو ہے میرے آقا نے فرمالی رونا تو تے ہون رشتہ لے کے آئے ہیں تیرے تو پہلے جبریل آئے عرض کی تھی کملی والا اللہ فرما دائے فاطمہ تے علی دا نکاح عرشاں تے ہو گیا ہے فرشاں تے بھی کر دے یہ دنیا دا واحد نکاح جڑا عرشاں تے پہلے پڑھیا گیا تے فرشاں تے بعد پڑھیا گیا فرمایا علی تے فاطمہ دا نکاح عرشاں تے ہو گیا ہے ان فرشاں تے بھی کر دیو میرے نبی نے فرمایا جا علی میں تینوں اپنی بیٹی دا رشتہ دیتا رشتہ دے کے نا تے حضور فرماتے نے علی ولیمہ بھی کرنا ہے تے حق مہر بھی دینا ہے تے ترکل کو پیسے ہے نے ہائے ہائے رشتہ پہلے دیتا حاجی یوسف صاحب رشتہ پہلے دیتا ہے تے پیسے نبی بعد وچ پوچھے کہ ترکل پیسے ہیں اسی تے بیٹی تے بہن دا رشتہ کرنا ہوئے نا تے اسی پہلے پوچھنے تو اڈے کل کوٹھیاں کنیاں تے کاراں کنیاں
نبی نے اپنی بیٹی تے او بیٹی جڑی کائنات دی سیدۃ النساء العالمین ہے، افضل ترین عورت کائنات دی، او دا رشتہ دے کے حضور نے فرمایا علی کو پیسے ہیں تیرے کل ولیمہ بھی کرنا ہے تے حق مہر بھی دے رہے ہیں۔ میرے نبی دسیا جدو بیٹیاں تے دھیاں تے رشتے کرو کوٹھیاں تے کارا نہ ویکھیا کرو محمد دا رنگ کنا کو چڑھیا ہے۔ جڑا رب رسول دا وفادار نہیں ہو تیری بیٹی دا وفادار کی میں ہو سکتا ہے؟ پہلے دیکھ ادھے تے رنگ مصطفیٰ کی نہ چڑھے آئے۔ سید عالم نے فرمایا جا علی، علی نے عرض کی تھی یا رسول اللہ تو انہوں پتہ میں فقیر جا بندہ، میرے کل تے کل تینی چیزاں نے کل کائنات میری ظاہری طور سے، ایک تلوار، ایک زیرہ، ایک گھوڑا۔ میرے نبی فرمایا تو اللہ دا شیر ہے، تو زیرہ کی کرنی ہے؟ گھوڑا تے تلوار مجاہد دی نشانی ہے، زیرہ بیچ دے تے ولیمہ بھی کرنے تے حق مہر بھی ہو جائے گا، تینوں زیرہ دی کی لوڑ؟ زیرہ لوہے دا لباس جڑا جنگ تے مجاہد پہن کے جاندے، سینے تے لوہا، کانڈ تے لوہا، سر تے لوہے دا خود ٹوپی، انہوں زیرہ کیا جاندہ ہے۔ پر مولا علی دی زیرہ دے متعلق تاریخ دی کتب وچ لکھیا کہ آپ دی زیرہ چ سینے تے لوہا لگیا سی، کانڈ تے کپڑا لگیا سی۔ کسی ایک دن عرض کی تھی مولا علی تو زیرہ نامکمل ہے تو ہڈی، فرمایا کیوں؟ آخر کانڈ تے لوہے دی جگہ کپڑا لگیا ہے۔ فرمایا میں نو کانڈ تے لوہے دی کدے لوڑ ہی نہیں پئی۔ حضور کیوں؟ فرمایا رب دا شیر نہ کدے کانڈ کیتی نہیں، تو تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے۔ فرمایا کدے کانڈ کیتی نہیں، جے ناراض نہ ہو تے دس دے ماں جو سچی گل ہے جی انہوں زیرہ دی لوڑ نہیں تے لوڑ انہوں تلوار دی بھی کوئی نہیں۔ ہاں ایک دن سیدہ زہرا پاک تے مولا علی کٹھے بیٹھے شادی تو بعد، اچانک گلی چو مولا حضرت بلال حبشی دی آواز آئی مجاہدو جلدی آؤ، نبی پاک فرماتے نے جلدی جلدی چنگ تے جانا، جلدی آ جاؤ۔ مولا علی اٹھے جتی مبارک پہنی تے دوڑ پہ دروازے وال۔ سیدہ کہندی حضور کتھے چلے ہو؟ مڑ کے فرمایا تواڈے ابا جی نے بلایا میں جنگ تے چلیا، تے عرض کیتی حضور تلوار تے لے جاؤ۔ مڑ کے فرمایا نہیں سرکار نے فرمایا جلدی آؤ، آپ اوتھے ہی کسے کافر کو کھو کے اوتھے ہی ورتا مانگے۔ لوڑ انہوں تلوار دی بھی کوئی نہیں، زیرہ دی تے کوئی نہیں، پر لوڑ انہوں تلوار دی بھی کوئی نہیں۔ ایسا شیر خدا میرے نبی فرمایا جا علی زیرہ بیچ دے۔ مولا علی زیرہ بیچن مدینہ دی منڈی گئے نا، تے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے ملاقات ہو گئی۔ حضرت عثمان چونکہ تاجر سن او تے ہر ویلے بازار، پر مولا علی فقیر بندے سن۔ پوچھا علی آج بازار کدھر؟ فرمایا زیرہ بیچن آیا۔ اکھے کیوں؟ کی لوڑ پہ گئی؟ فرمایا مبارک ہوئے نبی دی ایک بیٹی تیرے گھر ہے تے ہن حضور نے ایک بیٹی میں نو دے دیتی ہے، تو نبی دا دورہ دماد ہے تے ہن میں بھی نبی دا دماد ہے۔ اچھا تے پھر زیرہ میں نو ہی بیچ دیو۔ 480 درہم چا سودا ہو گیا۔ حضرت عثمان غنی 480 درہم مولا علی نو دیتی تے مولا علی نے زیرہ حضرت عثمان غنی نو دیتی۔ اجے چاندی قدم مولا علی نے اٹھائے تے حضرت عثمان غنی پچھو آواز دے کے کہنے علی یار زیرہ بھی نالی لے جا۔ تے مولا علی کہنے حضور جدو خرید لی تے واپس کیوں کر دے ہو؟ فرمایا تو میرا یار نہیں، تیری جانج تے جانا ہے تے اوتھے بھی تے کو نیندرہ دینا ہے، تے بھائی تو اپنی زیرہ ہی لے جا۔ اور سنیوں کیا عقیدہ سنیاں دا سونا شادی مولا علی تے نبی دی بیٹی دی، تے رشتے دا مشورہ ابو بکر تے عمر نے دیتا، تے پیسے عثمان غنی دے پہ لگ دینے۔ انہوں کہندے نے روح ماؤ بینہ ہو، انہوں کہندے نے حق چار یار کہ آپ پیار نبی دے صحابہ وچ رشتے دا مشورہ ابو بکر تے عمر دے رہے تے پیسے شادی تے عثمان غنی دے پہ لگ دے۔ مولا علی نے وہ 480 درہم لیا کہ نبی پاک نو پکڑائے نا۔ سرکار نے فرمایا بلال جی یا رسول اللہ، فرمایا صدیق جی یا رسول اللہ، فرمایا دو میں جاؤ تے محمد دی بیٹی دے جہیز خرید کے لے آؤ۔ جہید حضرت ابو بکر صدیق تے حضرت بلال حبشی نے خریدیا۔ گرامی قدر حضرات مولا علی دی جڑے ویلے برات مدینہ دیاں گلیاں چ آ رہی، نوجوانوں کیسی حسین برات ہے، دولہا علی ہے دلہن زہرا ہے، براتی ابو بکر صدیق عثمان غنی حضرت عمر حضرت بلال حضرت ابو ہریرہ طلحہ زبیر براتی نے۔ نوجوانوں برات پنگڑے باندھے نہیں آ رہی، نبی تے درود پڑھ دی آ رہی، برات میں رجہا
کالج نہیں گئی مسجد نبی دی اندر گئی نکاح پڑھانا والا کسے مسجد دا امام نہیں نبیان دا امام ہے پتہ لگیا جدو دولہ انج دائیو بے دلہن انج دیو بے براتی انج دیون ناد خواہ دے نکاح خواہ انج دائیو بے اولادہ حسن حسین جم دیا پھر اولادہ حسنین جم دیا تے جے مہندی دے ہوتے تو انہوں پتہ یہ پھر کی کر دے ہو میں نے کہن دی لوڑی نہیں تے جنہ دیا مہندیاں دے ہوتے نبی پاک دی شریعہ دیا دھجیاں اڑائیاں جانی ہیں انہاں شادیاں دا انجام بھی تے پھر طلاق ہی ہوتا نا انہاں گھراں چ برکت کیویں ہو سکتی جس کام دی ابتدائی برائی تو کیتی جاوے کاش میری ملت نوجوان دا ذوق بدل جاوے تے او ابو نو آکھے ابو جی مونی دیر شادی نہیں کرانی جب تک میری مہندی دی جگہ محمد عربی دا میلاد نہ ہوگا تاکہ میری آن والیاں نسل چ حافظ قرآن تے عالم دین پیدا ہونا میری ملت نوجوانوں مولا علی تے سیدہ زہرا پاک دا نکاح پڑھیا گیا رخصتی نہیں ہوئی نکاح پڑھ دیتا 6 مہینے رخصتی نہیں ہوئی 6 مہینے دے بعد حضرت مولا علی تے آپ دے چھوٹے بھائی حضرت عقیل رضی اللہ تعالیٰ مدینہ دی گلی چ جا رہے تھے ادھر حضرت ام ایمن آ رہی ہیں او بی بی جان جنہ میرے نبی نو بچپن تو پالیا سی حبشن عورت برکت نام دی بی بی ام ایمن دی کنیت ہے حضرت عقیل کہہ لگے امی جی تساں نبی نو بھی پالیا ہے تے ساڈی بھی امی لگ دیو تے ساڈی تے جرت نہیں نبی پاک نو عرض کریے تے تسی حضور نو فرماؤ نا ہن ساڈی بھابی فاطمہ ساڈے گھر بھیج دیو ٹوڑیاں نبی پاک کو لا کے بیٹھ گئی ہیں تے عرض کر دیں یا رسول اللہ ہن فاطمہ دا نکاح تے ہوئی گیا ہے تے فاطمہ نو ہن فاطمہ دے گھر نہ بھیج دئیے نبی پاک بھی پھر نبی پاک سن سمجھ گئے فرمایا مدینہ دی عورتوں نو بلا لو تے فاطمہ نو تیار کرو فاطمہ آج ہی اپنے گھر جاوے گا نوجوانوں مدینہ دیا ساری عورتیں کٹھیاں ہو گئی اما عائشہ صدیقہ فرما دیا میں ساری زندگی مدینہ گزاری فرما دے نے مدینہ چ بڑیاں شادیاں ویکھیاں پر ایڈی سونی شادی میں پوری زندگی چ نہیں ویکھی جڑی سونی شادی محمد نے فاطمہ دی کی تھی گرامی قدر حضرات سیدہ زہرا پاک دی پھر دوبارہ مولا علی دولہ بن کے آگئے سیدہ دوبارہ دلہن بن گئیاں مولا علی آئے نا تے خبر حضور نو بھی بھیج گئی آجو یا رسول اللہ بیٹی تیار ہے بیٹی تیار ہے کال ہیں والی جڑے ویلے اپنے حجرے دے اندر آئے سیدہ زہرا نکرے بہ کے پیاں روندیاں میرے آقا نے سینے لاؤ کہ فرما بیٹی رونی کیوں ہے فرمایا بیٹی تینوں جہید تھوڑا دیتا ہے سواستے رونی ہے عرض کی تھی بابا میں دنیا دا مال کی کرنا ہے فرمایا بیٹی زہرا تیرا پیر کوئی نہیں اس واسطے رونی ہے عرض کی تھی بابا ویران واسطے بھی نہیں روندی عرض کی تھی بابا میں رونی آج منو امی دیاں یادائیں آیاں آج منو ماں خدیجہ پہ یادیں دی ہیں بیٹیاں دی رخصتی دا ویلا آوے تے ماما بڑے چاواں نال ودیا کر دیاں ہونے اج کدے میری ماں خدیجہ دی مینوں بڑے چاواں نال ودیا کر دی اے ماما والے اے ماما دے کلے اسے فریاد لے جاندے والے رو رو آپے چپ کر جاؤں دے نبی پاک نے بیٹی نو سینے دے نال لایا فرمایا ذرا رونا کی ہویا جے تیری ماں کوئی نہیں آجا تینوں علی دے بیڑے چھڑ کے آؤں آج میں تینوں پیوان والا پیار بھی دیواں گا ماما والا پیار بھی دیواں سیدہ زہرا نو مولا علی دے گھر چھوڑ کے بیٹی نو علی دے گھر چھوڑ کے میرے آقا اپنے گھر آگے عشاء پڑھ کے دوبارہ بیٹی نو ملن گئے میرے نبی نے علی نو ادھر تے سیدہ زہرا نو ادھر بیٹھا لیا پانی دا پیالہ مگوا کے دم کیتا تے پانی دے چھینٹے دونہ دے سینے تے مار کے نبی پاک فرما دے نے باقی پانی پی لو دعا پانی پیتا تے میرے نبی انج کر کے ہاتھ اٹھا کے عرض کیتی ربا جی میں آ سونی جوڑی ہے اگو بھی سونی جی جوڑی عطا کر دے
انہوں پانچ تن پاک کہندے نا بھائی عرض کی تھی یا اللہ آج میں سونی جی جوڑی انہوں نے اگو بھی ایک سونی جی جوڑی عطا فرما مولا علی دے گھر سیدہ زہرا پاک آ گئیاں علی المرتضیٰ دا بیڑا بس گیا مولا علی دا گھر نا تھوڑا مدینہ طیبہ تو تھوڑا باہر سے ایک دن سیدہ روندیاں بابا کو لاگیاں تھے عرض کی تھی بابا ساری زندگی تے میں تو ہاڑے قدموں چے گزاری تے بابا میں ہن دور چلی گئیاں تے میرے کو تو ہاڑے تو ایڈی دور نہیں رہا جاندہ میرے آقا فرمایا فاطمہ رہا تیرے کلو نہیں جاندہ تیرے بابا کل بھی نہیں جاندہ فرمایا زہرا تو کی چانی عرض کی تھی بابا آج جڑے تو ہاڑے ہمسائے نے نا انصاری صحابی انہوں نے فرماؤ کہ میرے گھر دے نال بٹاندرہ مار لو اے اوتھے چلے جاواں تے میں ایتھے تو ہاڑے قریب آ جاواں میں بابا نو وکھنا ہوندا فرمایا بیٹی دل تے میرا بھی کر دے پر منو کیویں کہاں او بھی بچیاں والا منو کیویں کہاں سیدہ تے چلیاں گیا اس انصاری صحابی نو خبر ہوئی آگے نبی پاک کو عرض کی یا رسول اللہ میں سنیا ہے کہ آج جڑا میرا گھر ہے سیدہ زہرا پاک لینا چاہدی ہیں تے سنیا حضور ارادہ تو ہاڈا بھی ہے فرمایا ارادہ تے میرا تے میری بیٹی دا بھی ہے صحابی نے عرض کی کملی والیا اپنی بیٹی نو پیغام بھیجو کہ ہونی آ جاؤ میرے آقا فرمایا تو کتھے جاویں گا عرض کی سونیا تو تے تیری بیٹی راضی روے میں کدھر ککھاں دی کلی پا کے بھی گزارے کر لواں گا میرے مصطفیٰ دی بیٹی مصطفیٰ دی دھی راضی روے سیدہ کائنات نبی پاک دے گوانڈ اما عائشہ صدیقہ تے حضور دے حجرے چ کوئی سیدہ زہرا پاک دے اما عائشہ صدیقہ دے حجرے چ ایک کی دیوار سی میرے نبی دی اولادلی بیٹی سرکار کو دیوار بھی برداشت نہ ہوئی میرے نبی نے اسے حجرے چ کھڑکی کھول لئی تے سارا دن اس کھڑکی چو بیٹی نو ٹردہ پھردہ ویکھنا تیاں دی قدر پوچھنے کو میرے نبی کو پوچھے میرے نبی نے سارا دن بیٹی نو ٹردیاں پھردیاں ویکھنا پھر بھی برداشت نہیں تے نبی پاک 5 وقت نماز پڑھ کے پہلے بیٹی نو ملن جاندے نے پھر اپنے گھر ہوندے نے برداشت پھر بھی نہیں دوپہر دا ویلا گرمیاں دی دوپہر سرکار دا جی کرے پھر بیٹی نو مل کے آواں حالاں کھڑکی بھی کھلی ہے پر بیٹی نو مل کے آواں میرے نبی اپنے حجرے چ نکلے تے سیدہ زہرا پاک دے حجرے ویکھیا تے بیٹی تندور چ روٹیاں پی لگاوے علامہ شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ فرماندے نے بیٹی روٹیاں لگا دی تندور وچ بھئی اج چودھری دی بیٹی ہوے تے کہندی میری شادی تے مینوں 2-4 نوکرانیاں نال بھیجو ابا جی میں کم نہیں کرنا او نبی دی بیٹی جدے گھر تے کم جبریل آ کے کر جائے پر تندور چ روٹیاں آپ ہی لگا دیے متھے تے پسینہ سرکار نے بیٹی دے متھے تے پسینہ ویکھیا شفقت پدری تو برداشت نہ ہویا میرے آقا فرمایا زہرا تو ہٹ جا بیٹی تو میں نو پیڑے بنا کے دے میں تیرا بابا محمد تینو روٹیاں پکا کے دے پھر فطرت دی نگاہ نے عجیب ہی منظر ویکھیا بیٹی پیڑے بنا کے دے رہی تے نبیاں دا امام تندور وچ روٹیاں پہ لگا ہوئے چند روٹیاں لگا کے میرے نبی گھر آئے نا تے سیدہ پردہ کر کے پیچھے ہی آ گئیاں میرے آقا سینے لگا کے فرمائے بیٹی میں تے ہون مل کے آ رہا ہوں خیریت ہے کیوں آئیں ہو عرض کی بابا میں بڑی پریشان ہاں جڑیاں روٹیاں میں لگائیاں او تے پک گئیاں پر آج جڑیاں تسی لگا کے آئیو او نہیں پئیاں پک دیاں میرے آقا نے فرمایا زہرا تے دنیا دی آگے نا کدے دوزخ دی اگ بھی آ جائے تے روٹیاں پکنیاں کوئی نہیں ہاتھ محمد دے لگ گئے میری ملت دے نوجوانوں جڑے آٹے نو نبی دا ہاتھ لگ جائے انہوں تے اگ پکاوئی نا تے جدے سینے چی کملی والا بسدہ ہوئے انہوں دوزخ دی آگ کیویں ساڑ سکتی ہے او زہرا پاک دی عظمت صدقے او جدے وچو جنت دی نبی نو خوشبو آوے لوگ اولاد نو چوم دے تے میرے نبی سونگ دے پوچھیا کملی والا بیٹی نو سونگ دے کیوں فرمایا دا نا زہرائے زہرہ جنت دے پھلاں دی کلی نو کہندے نے فرمایا میں محمد نو سونگ نا میں نو جنت دی خوشبو آندی ہے تائیوں سائیں سردار نے آکھیا دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دولا علی دے گردان سنگار فاطمہ اور بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ او جنت دی حکمران دے سالار فاطمہ
فاطمہ اور سردار جو بھی مگے نہیں ترے فاطمہ تو مگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ مختار کل دی بیٹی ہے مختار اے مختار فاطمہ اے مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ لو بھائی پھر امام حسن آئے یخرج منہم اللؤلؤ والمرجان دو موتی ایک حسن آئے تھے ایک حسین آئے گلشن مولا علی دا امام حسن دی ایک گالتے ایک امام حسین دی سن لو تے بس چلیے بھائی حسن مولا علی فرماتے نے سر دے والا تو لے کے ناف تک میرے پتر حسن دا وجود این نبی ورگا تے ناف تو لے کے پیران دے ناخنا تک میرے پتر حسین دا وجود بالکل نبی ورگا تائیوں صحابہ جدو نبی پاک تو اداس ہو جاندے سن تے مولا علی دا دروازہ کھڑکا کے کہندے سن علی ذرا دوہاں پتروں نو کٹھیاں بار بلاویں ایسا محمد دی تصویر بیٹھنی ہے انجنہ کہہ لئے کہ حسن مصطفیٰ دے دو حصے کریے نا ایک دا نا حسن باندھا ہے ایک دا نا حسین باندھا ہے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے دو میں نواسے تے اچھا بولو سبحان اللہ میں ایک گل سنا دے میں اپنی تھوڑا اور اچھا بولو سبحان اللہ ایک باری اور بولے ہو جو سبحان اللہ ایک باری سبحان اللہ بولیے جنت چھ درخت لگ دائے آج انہی سبحان اللہ بول کے جاؤ جدو گھر جاؤ تے پتہ لگے اسی تے پورا پورا باغ جنت لگا کے آئے ہیں امام حسن میرے نبی دا مظلوم دوترا اور جنہی صورت بھی مصطفیٰ ورگی تے سیرت بھی مصطفیٰ ورگی دروازہ کھڑکے کہ امام حسن دا فرما کون آواز ہی حضور ایک منگتا آیا امام حسن فرماتے نے دو گڑیاں ٹھہری ذرا میں ویکھاں گھر چ کچھ دیون لی ہے آپ اندر گئے تھے آپ نے دیکھا 10,000 درم دا ڈھیر لگے منگتے نے فرماتے نے اندر آ جا او اندر آیا تے فرمایا 10,000 درم سارے ہی لے جا ہونی تو سا سبحان اللہ بولنی کیونکہ تو انہوں پتہ نا جمعے والے دن اسی جمعہ پڑھن جائیے نا تے مسجد دی جولی چھ 10 روپے پانے ہوں تے 20 واری سوچنے ہیں نا ایڈے اسی سخیاں حاتم تائی دی قبر تے لت مارنا لے اور میں تینوں کیڑے سخی دی گل سنا رہے ہیں منگتا آیا ایک منگن 10,000 درم دا ڈھیر لگیا امام حسن فرماتے نے سارے ہی لے جاؤ تسی بولے ہی نہیں سبحان اللہ ورنہ میں گل تو آنو سنانی سی سلاب زدگان جنہ تے سلاب آگیا 3 کروڑ مسلمان پاکستان دے اس ویلے بے یارو مددگار سڑکاں تے بیٹھے میری ملت نوجوانوں تسی انہا سیدان دا ذکر سنن واسطے آئے ہو اور جنہ اس دین تو ہر چیز قربان کر دیتی پتر قربان کر دیتی سب کچھ دین واسطے قربان کر دیتا پر نانے دے دین تے لیک نہیں لگن دیتی آج انہا دا ذکر سنن والے سنیاں دا حق بہتا بن دے کہ انہا سخیاں دا ذکر سن کے بہتا نہیں نا بہتا نہیں تے میں جمعے والے دن بھی عرض کیتی ہو سکتا کسی نو خیال آوے آسی صاحب میں تے بڑا غریب ہاں میں تے اپنے بال بچے دا رزق بڑا اوکھا پورا کرنا تے میں سلاب والے نو کی دیواں انہا واسطے مٹھی جی حدیث دا مفہوم عرض کرا میرے نبی نے فرمایا کہ خدا کو جنت خرید لو پاویں ایک کھجور دے کے خرید لو یار کچھ تے دے سکتے ہو نا کچھ تے دے سکتے ہو نا سلاب زدگان واسطے کچھ نہ کچھ بھیجو انہوں نے بے یارو مددگار نہ چھوڑے آجے میرے نبی نے فرمایا مسلمان ایک جسم دی طرح ہوندن جسم دے ایک حصے نو تکلیف ہوئے تے سارا جسم تکلیف چاہ جاندے یار پیر دے انگوٹھے تے سٹ لگ جائے تے ساری رات اکھ بھی نہیں سوندی وہ اکھ انگوٹھے نو دس دیئے جڑے جسم تو پیا واسن ہے میں بھی اسے جسم چی واس رہی ہاں میرے نبی فرما مسلمان ایک جسم دی طرح نے ایک نو تکلیف ہوئے سارے نو تکلیف ہونی چاہی دیئے خنجر کسی پہ چلے
تڑپتے ہیں ہم امیر، سارے جہاں کا درد ہمارے جگر میں ہے، سارے مسلمانوں نے تکلیفیں، لہذا انہاں سلام زدگانوں کچھ نہ کچھ ضرور بھیجا جے۔ اگلی گل امام حسن نے فرمایا 10,000 درہم لے جا، انہیں منگتے نے چادر بچھائی، 10,000 درہم اٹھاون لگا تے چکے ہی نہ جاون۔ امام حسن نے فرمایا اتھے رکھتے جا بازار چو دہاڑی تے مزدور لے کے آ، وہ 2 مزدور لے کے آیا، وہ مزدورہ نے پیسے چک کے نہ تے امام حسن دے گھر بچوں وہ منگتے دے گھر پہنچائے۔ امام حسن نے بیکھیا کہ جدو منگتا ٹوریا تے فرما دے نے ویلیا اب مزدورہ نو دہاڑی نہ دے بھی، دہاڑی بھی میں ہی دے وہاں گا۔ منگتا کہنے لگا سونیا دہاڑی بھی، فرما وہ دروازے چ گیا تے فرما دے نے جاندہ جاندہ میں نو معاف نہیں کر جاندہ۔ وہ منگتا مڑ کے کہندہ سونیا معافی تے وہ منگتا جنہیں کچھ نہ دینا ہوئے، وہ کہندہ جاؤ جی معاف کرو تے اینا دے کے مڑ معافی پہ منگ دیو۔ فرما دینا تے ہے سی نبی دا دوتران، دینا تے ہے سی پر معافی او پیا مانگنا، او جڑا تینو دروازے چ کھلار کے 2 گھڑیاں آکھیا سی نا ذرا انتظار کر میں ویکھاں کچھ دیمن لی ہے کہ نہیں، فرمایا معافی اس انتظار دی پیا مانگنا۔ امام حسن سائل نو سوال بھی نہیں سن کرن دے پہلے ہی دے دینا۔ کسی نے عرض کرنی حضور سوالی نو سوال تے کر لیں دیا کرو، فرمایا او سوال کر کے شرمندہ کیوں ہوئے، میں انہوں کیوں شرمندہ کران، سوال تو پہلے ہی عطا کر دے دے، پہلے ہی عطا کر دے دے۔ تائیوں میں پڑھیا کرنا بڑا لجپال ہے تیرا کرانا یا پڑھنا یا نہ پڑھنا اپنے نصیب نے، جدے نصیبہ جو لکھیا او ہاتھ کھڑا کرے جنہیں پڑھنا ملنا گئے، جنہوں لگتا میں نبی دی آل دے ٹکڑیاں تے پالنا، ہاتھ نیچے نہ کریا جے، ایتھے ہی ہاتھ لے راکے نا پورا زور لگا کے تو سارے مل کے پڑھئے بڑا لجپال ہے تیرا کرانا یا رسول اللہ، بڑا لجپال ہے تیرا کرانا یا رسول اللہ، بڑا لجپال ہے تیرا کرانا یا رسول اللہ، تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ، تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ۔ بڑا لاجپال ہے تیرا گرانا یا رسول اللہ۔ لو ایک گل امام حسین پاک دی سن لو تے بس اجازت توجہ ہے بھائی۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے ایک بندے نو تحفہ دے کے مدینے بھیجا جا امام حسین نو دے کے آ۔ شاہ جی وہ بندہ جدو تحفہ لے کے ٹوریا تے مڑ کے حضرت معاویہ نو کہندا میں مدینے تے ٹر جاواں دے بھی آواں گا پر مدینے جا کے منوں پتہ کیویں لگے گا کہ حسین کیڑا ہے۔ حضرت امیر معاویہ نے فرمایا مسجد نبی چ جاویں جڑا سارے جو سونا آیا انہوں دے آؤں۔ ایتھے سبحان اللہ کہنی سی، فرمایا جڑا سارے جو سونا ہویا انہوں دے آؤں، اوہی حسین ہوئے گا۔ پتہ لگیا صورت بھی سونی تے سیرت بھی سونی۔ میں اکثر ایک گل سنانا ہونا اے پاکستان چ بچہ پیدا ہوئے نا تے بابا دا دل کردہ نو دادا گڑتی دے وے یا چاچو گڑتی دے وے تے ماں دا دل کردہ نانا گڑتی دے وے یا ماموں گڑتی دے وے تے چل دی کی دیئے تو آنو پتہ ہی ہے، کوئی مننے پاویں نہ مننے پتہ سارے نہیں، پر جے چاچا پلیکھے نہ گڑتی دے ہی لوے پلیکھے نہ تے بچہ بڑھاؤ کے شرارت کرے تے ماں بی بی جب ہے کہ کہن دیئے اوترا چاچے تے گیا تے جے گھڑتی دیتی ہوئے نا ماموں نے تے بچہ شرارت بھی کرے ماں بڑی راضی ہو کے کہن دیئے ماشاءاللہ ماموں تے گیا۔ پتہ لگیا پنجاب تے پاکستان دی ماں نو پتہ بچہ گھڑتی تے جاندہ
تے جنہ گڑتی محمد دی زبان دے چوسے لے سن انہاں محمد تے نہیں سی جانا تے ہور کدے تے جانا سی پھر انہاں محمد تے جانا سی نا جنہ گڑتی جو مصطفیٰ دی زبان دے چوسے لے انہاں دی صورت بھی نبی ورگی انہاں دی سیرت بھی نبی ورگی نوجوانوں امام حسین ورگا سخی امام حسین جنہاں نے دفن کیتا سی نا کربلا دے میدان وہ پنڈ سی کربلا دے قریب ایک گاؤں والے سن امام زین العابدین جدو کربلا چ واپس آئے نا یزید دے قید خانے چ واپس او پنڈ والے امام زین العابدین زیارت کرن آئے تے کہندے نے حضور جدو اسا امام حسین نو دفن کیتا تے تازہ زخم تے آپ دے جسم تے ہے سن پر کچھ پرانے زخماں دے بھی نشان سن او کیڑے نشان سن امام زین العابدین رو پے تے آپ نے فرمایا جدو مدینے ادھی رات دا ویلا ہوندا سی نا تے میرے بابا حسین اپنی کنڈ مبارک تے گندم دیاں بوریاں چک کے نا تے غریباں تے یتیماں دے گھر چھوڑ کے آندے سن او بوریاں دے نشان پہ آگے میں نے سچی دس اس حسین نے زندگی چکنیوں کو بوریاں چکیاں ہوں گیا انہیں کنے کا غریباں دا بھالا کیتا ہوئے گا جدے جسم تے بوریاں دے نشان پہ آگے ایڈا بڑا کائنات سخی بھی کسے ویکھے امام حسین علی مقام رضی اللہ تعالیٰ عنہ وہ جنہ کل کائنات انانے تو لٹا دیتی سارا کچھ لٹا دیتا آخری بلے سر سجدے چڑھا کے قربانی دیتی تے امت نو سبق دے گے او میری ملت دے نوجوانوں او میرے نانے دا کلمہ پڑھن والے ہو کدھر سجدہ نہ چھڑ دے آجے جے میراج کرنی جے تے سجدے کر دے رہے آجے جے تسا میراج کرنی تے حسین دے آخری سجدے دا واسطہ او میرے ملت دے نوجوانوں سجدے کریا کرو اب فجر دی اذان ہوئے تے سو نہ جائیو جڑا سو گیا دی قسمت سو جاندی ہے قسمتاں جاگن والے دیاں جاگ دی اور جڑے پچھلی راتی اٹھ کے اپنے مالک نہ لو لگا دینے مقدر اونا دے جاگ دینے جڑے مسلیاں تے رون دینے نا وہ مقدران تے نہیں رون دے لہذا جے تو چاہنا تو مقدران تے نہ روے پھر مسلے تے رو لیا کر سجدے تے رو لیا کر اپنے رب نو سجدہ کریا جے امام علی مقام رضی اللہ تعالی عنہ لاؤ بھئی آخری شعر دے سنیے تو اجازت خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے زہرا کا دل آرام دلارا حسین ہے ہر دور میں حسین ضرورت وقت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین نبی پاک دے ویڑے دا صدقہ اللہ حاجی محمد یوسف صاحب